سرکار دی نگری دے وکھرے نظارے نے سرکار دی نگری دے وکھرے نظارے نے سرکار دی نگری دے سرکار دی نگری دے وکھرے نظارے سرکار دی نگری دے وکھرے نظارے ود جنتا تو گلیاں تے بازار پیارے نے ود جنتا تو گلیاں تے بازار پیارے نے سرکار دی نگری دے قابل غور شعر ہے جانے کلام شعر ہے کہ ود رب نو پیارا کوئی شہر مدینے تو ود رب نو پیارا نہیں کوئی شہر مدینے تو تصدیق دے لئی مومنو قرآن دے پارے نے تصدیق دے لئی مومنو قرآن دے پارے سرکار دی نگری دھندلا جیا دسدا منظر پیش کر رہے ہیں سرکار دی بارگاہ جو سرکار دی روزہ مبارک دے پہلی نظر جدوں بندہ نے چیز حضور دے غلام جدوں جاندے نے پہلی نظر جدوں آپ دے روزے تے پیندی ہے تے منظر بیان کر رہے ہیں واہ واہ دھندلا جیا دسدا رنگ گنبد خضرا دا دھندلا جیا دسدا رنگ گنبد خضرا دا کیونکہ ہر ہنجواں دا لے آندے اے نین وچارے نے ہنجواں دا لے آندے اے نین وچارے نے ہر ہنجواں دا لے آندے اے نین وچارے نے سرکار دی نگری دے مدینے بچ کیونکہ کئی روپ بلی روشاں اس نگری چ تارے نے کئی روپ بلی روشاں اس نگری چ تارے نے سرکار دی نگری دے نبیاں دے نبی سونے
عباس بھائی جدوں غلام جدوں سرکار دے عاشق آپ دی نگری چ جاندے نے تے پھر کی بیان کردے نبیاں دے نبی سونے نبیاں دے نبی سونے دلدار وچ او گناہگاراں بھول دے نہیں دن جیڑے گزارے نے گناہگاراں بھول دے نہیں دن جیڑے گزارے سرکار دی دے اور مقطع ہے استاد محترم نے مقطع بہت ہی خوبصورت لکھا اور یہ حقیقت ہے. آپ فرماتے تھے میرے استاد محترم میرے ماموں جان الحاج محمد علی سجن صاحب رحمۃ اللہ علیہ، آپ فرماتے تھے کہ کافی دفعہ یہ عباس بھائی مجھ سے اس بارے میں ان کی بات ہوئی، انہوں نے کی اس بارے میں کہ جو کلام لکھتے ہیں اگر اس میں شان اہل بیت نہ ہو کوئی بھی شعر ہو کیا کہنے تو یہ کلام مکمل نہیں ہوتا. بے شک ایسے ہی ہے کوئی اور شک نہیں ہے. آپ کا ہر کلام جو ہے جس میں بھی جو بھی کلام آپ نے لکھا اس میں سیدوں کی شان لازمی بیان کی. واہ بے شک ایسے ہی. اور یہ مقطع میں اپنی حقیقت بھی بیان کی انہوں نے. جی سماعت کیجیے. غلامی نے رنگ سجن لو لا سیدہ دی غلامی نے رنگ سجن لو کار دو عالم نے میرے لیکھ سوارے نے سرکار دو عالم نے میرے لیکھ سوارے نے سرکار دی نگری دے وکھرے نظارے نے سرکار دی نگری دے